بسم الله الرحمن الرحيم شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے سونے محمد ورگا حسن و جمال کوئی نہیں اللہ دی قسم جگتے مل دی مثال کوئی نہیں جگتے باغارا آیا رب دا حبیب آیا جگتے باغارا آیا رب دا حبیب آیا دکھیاں بیمارا لئیو بن کے طبیب آیا روندے ہساون والا روندے ہساون والا اجڑے بساون والا دائی حلیمہ دیو پاگ جگاون والا ایڈیاں شانہ والا ایڈیاں شانہ والا آونا ہن لال کوئی نہیں اللہ دی قسم جگتے مل دی مثال کوئی نہیں